السلام علیکم دوستو کی حال چال نے جناب تسی ویکھدے پیو اپنا دیس پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ندیم کھرل جناب کل یا پرسوں ویڈیو پائی سی جناب رانا صاحب دی جناب پہلن چوٹی اللہ تے اللہ دے رسول دے سپرد کرن لگے ہیں جناب یہ سیل ہو گئی یہ جا رہی سی گاسی ویڈیو اج پا لی یار لوگ کہندے نے کہ پتہ نہیں ندیم تمال وکیا نہیں یقین معاملہ اللہ دا فضل ہے سارے وقت اتنا ٹائم تے مناسبت نہ ہوندی وجہ تو جناب اسی یہ ویڈیو جڑی نے کٹ لائی دی یہ جناب جا رہی ہے باقی انشاءاللہ تمہیں سویرے سارا کچھ دکھاواں گے اللہ دے فضل نال جڑا بھی معاملہ بنے گا نا جی یہ سامنے آ جائے گا انشاءاللہ تسی آپ تسلی کر لینی جناب تے اپنا دیس پنجاب ٹی وی دی پوری ٹیم پوری کوشش کر دی ہے کہ تہاڈے واسطے خوبصورت اور اللہ ترین جانور اپنا دیس پنجاب ٹی وی دی زینت بناوے انشاءاللہ لوگوں دے اعتماد محبت بے حد شکریہ ہے باقی جناب تہاڈے سامنے انشاءاللہ کوشش کر دیں کہ اچھا بہترین اور نہایت ٹھیک کام کریے کہ کسی قسم کی کوئی کمپلین نہ وادا گھاٹا نہ ہوئے باقی جناب دوستوں کے سامنے اپنا بہت سارا خیال رکھا جی ملیں گے اچھی تے بہترین ویڈیو دے نال اللہ نگہبان پاکستان زندہ باد پاک آرمی زندہ باد